ہر بندے نوں پتہ ہوندا میں کنے جوگا واں تے جیہڑے وسیب چ میں وسن ڈیا دوسرا کنے جوگا وے۔ اس توں کر کے ہمیشہ اوہ کم کرو تسی جنے جوگے جے۔ السلام علیکم، کی حال چال اے ساریاں بھراواں دا؟ سناؤ، سارے ٹھیک ٹھاک جے؟ گل تہانوں اج ایہہ دسن لگا پئی کتے نا گدڑاں دے شہر دے وچ کال پے گیا۔ اوہناں بھکھ پے گئی، گاجراں مولیاں دا سیزن آؤٹ ہو گیا، ہر چیز ختم ہو گئی۔ اوہناں ہن نا ہنگامی اجلاس سدیا، جیہڑا گدڑاں دا سردار سی اوہنے، تے اوہنے آکھیا پئی انج کرو پئی ہن نا تسی 2 مہینے لئی نا ایتھوں چلے جاؤ، جدوں تک اگوں خربوزے شربوزے تے آہ دوانے شوانے جیہڑے جدوں تک نہیں نا آ جاندے، اودوں تک اپنا علاقہ چھڈ دیو۔ اوہناں اپنے سردار دی گل منی تے سارے جتھے جتھے کسے دا تعلق سی نا، اوتھے چلے گئے۔ اک گدڑ دی شیر نال یاری سی کتے واہوا دیر پرانی، تے اوہنے سوچیا پئی میں اوس شیر کول چلا جاواں۔ شیر کول گیا، جا کے بیٹھا، اوہنوں دسیا پئی ساڈے اس طرح کال پے گیا تے میں تاں تیرے کول آ گیا۔ شیر نے آکھیا، چلو چنگا کیتا، رہ میرے کول ای، توں ہن آ گیا، چلو نالے ملاں دے، گپ شپ ماراں دے۔ اوہ نا ہن اک سائیڈ نوں شیر بہہ گیا اوہدے ول منہ کر کے تے اگوں گدڑ اوہدے ول منہ کر کے بہہ گیا۔ شیر آہندا پئی ہن گل سن پروہنیا، جدوں میری پوری اکھ لال ہو جے، کن کھڑے ہو جان تے پوچھل وی میری تانہہ نوں وٹ کھا جے نا، اودوں توں مینوں دس دینا۔ ہن گدڑ بیٹھا ویہندا رہیا، کوئی 10-15 منٹاں بعد شیر دیاں اکھاں لال ہو گئیاں۔ گدڑ نے آکھیا پئی تیری اکھ پوری لال ہو گئی اے۔ شیر نے ماری بھب، کتے لگ گئی، گھاہ کھاندا سی پیا سنڈا، ماریا پنجا، سنڈا سٹ لیا، آپ وی کھادا، گدڑ نوں وی کھوایا۔ گدڑ دناں چ بدلدا گیا، دن دگنی رات چگنی ترقی کرن لگ پیا، فٹ گیا گدڑ پورا۔ دن بدن ڈیلی ایویں ای ہونا، جدوں اکھ لال ہونی شیر دی تے گدڑ دس دینا۔ گل کاہدی پئی اوہ گدڑاں دا جیہڑی ٹائم دتا سی نا، فلاں ٹائم تے فیر اپنے علاقے چ آ جانا، اوہ ٹائم آ گیا۔ گدڑ نے شیر نوں آکھیا پئی میں چلاں۔ شیر آہندا پئی رہیا رہ، واہوا موجاں لگیاں نیں، توں وی کھائی رکھنا، میں وی کھائی رکھنا۔ اوہنے آکھیا نہیں، میں ہن ٹر جانا۔ جدوں اوتھے آیا تے ویکھیا دوجے اگے نالوں وی مرے، لوئیاں جھڑیاں، جوواں پئیاں، اوہ گدڑ تے ایتھے فٹیا پیا ہووے جناب، سور بنیا۔ ساریاں اوہنوں پچھیا پئی تینوں ہویا کی اے، تیرے کول کیہڑا الادین دا چراغ آ گیا جیہڑا توں اینا فٹ گیا ویں؟ اوہنے آکھیا، نہیں، بہہ جاؤ تسی میرے کول تے تہانوں میں دسنا۔ اوہ نا ہن بہہ گیا ٹبی تے۔ جیویں اج کل وی حالات اے پئی جیہڑا کوئی گھردیاں چوں یا فیملی چوں یا کوئی پنڈ چوں جیہدے کوئی دو آنے آ جاندے نا، فیر اوہ دوالے اوہدے بہہ جاندے نیں بندے جڑ کے انج کر کے نا، پئی ایہہ پتہ نہیں ہن کی سانوں وکھائے دا۔ اوہنے آکھیا، گدڑ آہندا پئی جدوں میری اکھ لال ہو گئی نا، تسی ساریاں مینوں دس دینا۔ اوہناں آکھیا، چلو ٹھیک اے۔ ہن بہہ بہہ تھک گئے، گدڑ وچارے دی کتھوں اکھ لال ہووے۔ تھک کے اک نے کہہ تا، ہو گئی لال، ہو گئی لال، دوجیاں وی پچھے کہہ تا، ہو گئی لال۔ ہن گدڑ اٹھ کے ٹر پیا ٹہلدا۔ لاگے کھوتا چگدا سی پیا، اوہنوں پیا نس کے۔ کھوتے ماری دلتی، دوویں لتاں جوڑ کے جوان دے ڈھڈ چ، گدڑ صاحب دیاں لتاں تاں تے پسلیاں وی ٹٹ گئیاں۔ ہن نا دوجیاں چکیا چکیا تے آہندا، تسی مینوں مروا دتا وے، میری اکھ پوری لال نہیں سی ہوئی تے تسی پہلوں ای دس تا اے۔ ساڈے علاقے چ وی ایسے طرح نا کئی بندیاں نوں نا بندے پمپ کراندے نیں ایڈا پئی بلے بلے، تیرے ورگا تے کوئی ماں نے جمیا ای کوئی نہیں۔ جدوں تک اوہ تناں چونہہ بندیاں کولوں چھتر نہیں نا کھا لیندا، ایسے طرح بندے اودوں تک اوہدا کھیہڑا نہیں چھڈدے، اودوں تک پئی ایہنوں پمپ کرائی رکھدے نیں۔ جدوں کھا لیندا اودوں ٹک کے فیر سکون نال پے جاندا۔ ایسے طرح نا بندہ اک کبڈی کھیڈدا سی نا، بڑی دھم پے گئی اوہدی، تے دوسرے پنڈ دے نا منڈے نوں واہوا غصہ اوہدے تے پئی میں ایہنوں ڈکنا وے کبڈی دے وچ۔ ہن نہ ڈکیا گیا، اوہنے اپنے بھرا نوں تیار کرنا شروع کر دتا پئی توں نا اوہ فلانا جیہڑا پہلوان اے نا، اوہنوں ہن توں ڈکنا اے کبڈی چ۔ بھرا نوں پال کے تے آہندا، تیرے چ تے اوہدے چ نا صرف ایویں 19-20 دا فرق اے۔ ایہہ گل حقیقت اے، میں ناں نہیں لے رہیا ویسے پلیئراں دا، تے ویسے تینوں گل حقیقت سنا رہیا۔ ہن نا بھرا نوں آہندا، تیرے چ تے اوہدے چ 19-20 دا فرق اے، توں اوہنوں ڈک دینا اس میلے تے نا۔ جدوں میلہ آیا نا تے اوہ جناب اوہ جیہڑا ڈکیا نہیں سی جاندا پہلوان، اوہ آیا نا ساہ پان واسطے۔ اگوں جیہڑا پالیا سی گھردیاں نے ضد دے وچ، اوہ اگے آیا۔ اوہنے پہلا گھسن ماریا تے یارکیاں لتاں تانہہ ہو گئیاں۔ اوہ اٹھیا تے اپنے وڈے بھرا کول جا کہندا، لالا، توں تے آہندا سی 19-20 دا فرق اے، اوتھے تے لکھاں کوہاں دا فرق اے۔ ایسے طرح نا اوہ کم کریا کرو جنی پسلی بھار چکدی اے، کسے ول ویکھ کے واہ نہ پھڑیا کرو یار۔